بھائی اشفاق لوگ نبی پاک دے غلاموں آپ کی شبوکتا یہ سونے دا میلاد گھر والے منانے نے بڑے ذوق دے نال بڑی محبت دے نال یہ تو پتہ چلتا ہے کہ انہاں دے لنگر نو زہرا دے بابا قبول کر دے نے انہاں دا ذوق فتن پاک دے گھرانے والے قبول کر دے نے انہاں دی محبت نو میرے آقا حسن و حسین قبول کر دے نے کہ تائیت سونے انہاں نو میلاد دی توفیق عطا فرما دے نے میرے نبی پاک دے غلاموں میلادہ چی آمن والے غلام اس سے بھی بڑے خوش نصیب ہو کہ تسی سونے دی محفل دے مہمان بنے ہو کیونکہ اللہ دے یار نے بنو محفل دا مہمان بنایا سونے کملی والے نے تو اپنی محفل دے بیچ نبی پاک دے غلاموں بلایا ہی کہ سونے دے غلاموں یہ آپ کی شبوکتا بڑے خوش نصیب آپی نے ماشاءاللہ کہ جنہ دے گھر وچ ہر سال سونے دا میلاد منایا جاتا ہے ہر سال سونے دا میلاد مناتے نے سونے دی محفل سجاتے نے پھر اللہ کریم جی میں سونا انہوں نے محفل سجان دی توفیق دیتا ہے اسی سال سونا انہوں نے مدینے جان دی بھی توفیق عطا فرمائے اللہ انہوں نے مدینے دا مہمان بنائے پھر سونے دے غلاموں اسی میلاد سونے دا منا رہے ہیں پھر جھوم کے سارے عاشق ذوق دے نال محبت دے نال سارے غلامہ مل کے پڑھائیں میں مارے سجنوں